پروفیسر ناول دا تیجا باب۔ اوہ ایس مروے دے بوٹے کول کل دوجی وار آیا۔ ہر وار جدوں وی اوہ آیا، اوس نوں ایوں لگدا اے کہ اوہ اپنے آپ نال مل رہیا ہووے۔ اج ایدھر آندیاں اوہنوں اپنے استاد چیتے وچ سن، جو اوہناں نوں انگریزی ادب پڑھاندے سن۔ تہہ خانے والے حصے وچ کلاس لگی ہوندی تے اوس ویلے سانوں میکبتھ پڑھاندے ہوندے سن۔ میکبتھ جو شیکسپیئر نے لکھیا، اوہ صرف شیکسپیئر ای پڑھاندے سن۔ اوہ ایہہ گلاں سوچ رہیا سی۔ اوہ آپ وی شیکسپیئر وانگ ای اپنا پہناوا رکھدے، سگوں ایتھوں تیکر کہ اوہناں وانگ ای بولدے، لمے چٹے وال، پورے چٹے۔ اوہ والاں وچ کجھ نہیں سی لاندے، کوئی اجیہی شے وی نہیں جس نال اوہ اپنے وال کالے کر سکدے یا فیر شہد رنگے وال، جو اوس نوں پسند وی سن۔ پر جدوں 35 ورھیاں دے ہوئے تاں اوہناں نے اک شعر سٹاف روم وچ سنایا، جس دا مطلب کجھ ایوں سی کہ جتی دی پالش سر تے لاون نال کی ہوندا اے۔ اوہنے ایہہ شعر سنایا تے فیر ایس نوں یاد وی رکھیا تے اوہ اجیہا یاد رکھدا رہیا کہ جدوں اوس دیاں کن پٹیاں دے وال چٹے ہوئے تاں اوس دے نائی نے اوس نوں کہیا کہ گارنیئر یا کیونے دا ہیئر کلر ورت لوے، پر اوہ کیویں ایس نوں دسدا کہ اوہ تاں ایس دے بالکل ای خلاف اے۔ تے اوہ کیویں سٹاف روم وچ جا کے ایہہ گل آکھ سکیا اے جو ایس نوں کدے وی سمجھ نہیں آنی اے۔ اج اوہ جدوں سٹاف روم دے کاسنی جیہے رنگ ہوئے لکڑ دے بوہے کولوں لنگھیا تاں اوس نوں میکبتھ پڑھاون والے استاد یاد آ گئے تے اوسے طرح کلاس دے وچ اوہ ماحول دی چترکاری کردے ہوئے استاد ہوراں دے مونہوں نکلے اکھر اکھر اوس دوالے کھلر گئے۔ اوہ اوس استاد نوں وی یاد کرن لگا جدوں اوہ گیا سی اپنا رزلٹ کارڈ دکھان کہ انگریزی ادب وچ اوہناں دی محنت دی وجہ توں اوس نے چنگے نمبر حاصل کر لئے نیں۔ اوس ویلے پتہ نہیں کس گل اتے انگریزی ادب دے استاد دے دوالے باقی استاداں نے گھیرا پایا ہویا سی۔ آندیاں ای کہن لگے، "لو جی، تہاڈے شاگرد صاحب وی آئے نیں تے ایہناں کولوں ای چاہ سموسے منگوا لو۔" اوس نے جیب وچوں پورا پرس کڈھ کے استاد سامنے رکھ دتا۔ شاگرد دی ایہہ تابع فرمانی ویکھ کے باقی استاد اک دم چپ ہو گئے۔ میکبتھ پڑھاون والے استاد ہوراں نے اوس دن اپنے شاگرد دی ایس تابع فرمانی تے خوش ہو کے اوہناں نے اپنے پلیوں چاہ سموسے نال بن آکھیوں ای مٹھائی وی منگوا کے کھواندیاں سنایا، "اج میرا رزلٹ 100% آ گیا اے۔" اوس دن جیوں واقعی اوہناں دا رزلٹ 100% آیا، کیوں جے میں اک فرمانبردار شاگرد بن کے سامنے آیا ساں، اوہ سوچن لگا۔ اج مینوں وی لگا کہ میں کامیاب ہو گیاں۔ سٹاف روم توں اگے ٹردیاں ہویاں لنگھیا تاں اوہدے ذہن وچ میکبتھ دیاں سطراں گھم رہیاں سن تے آدر جوگ استاد دیاں سنائیاں ساریاں گلاں اگے آ کھلوتیاں۔ اوہ اگے ہوندا ٹردیاں ٹردیاں اوہدے ساہویں آ گئیاں۔ اوہدے نال، اوہدے اندر، اوہدے سجے کھبے ہر پاسے اوہ ہو جاندیاں۔ آخر کیوں ایہہ پچھے پچھے نیں؟ کالے شاہ والاں دا سفر مکایا، چین چمینا سر کیتا تے فیر پورا سر چٹا ہو گیا تے وچکاروں اپنے پیو وانگوں گنجا وی ہو گیا۔ اوس نوں یاد آیا کہ اوہ اپنے پیو دی سر دی مالش کردا، اوہدیاں پنیاں نپدا، تیل گرم کر کے اوہناں اپر لاندا تے اوہ بڑے سکون جیہے نال اکھاں میٹ جاندے تے اوہ رات دی نیندر دا سکھ ماندے۔ اوس دیہاڑے اوہ سردی نال سنگڑدے ہوئے اوہنوں وی اپنے کول ای تانبیے وچ کوئلے بھکھائے ہوئے دے نال ای بٹھا لیا۔ اوہناں چار آلو تانبیے وچ بھکھیاں کولیاں دے اندر بھنے جان واسطے رکھ دتے، جیہڑے دوواں پیو پتراں نوں سوادی لگدے ہوندے سن۔ اوہ اپنی سرمئی لوئی دے وچ بکل مارے بیٹھے۔ اوہناں دی لوئی دا اوہ کونا منجی اپروں ہیٹھاں نوں لٹک رہیا سی جو کسے ویلے بھکھے کولے اپر ڈگ کے سڑ گیا ہویا ہونا۔ اوہدی لوئی اپر وڈا سارا مگھورا اپنی پوری تواریخ جیویں دس رہیا ہووے۔ باہر ہولی ہولی دھند ودھ رہی سی۔ لکڑی دا بوہا جس دا اک پٹ نیواں سی تے اوس نوں بند کرن واسطے پیر نال اڑیس دینا پیندا سی، اوس نوں بند کیتا، اتاں نوں چٹخنی چڑھائی تے نال کنڈی مار دتی گئی۔ پراں ماں جی بیٹھے چاہ بنا رہے سن، جیہدے وچ مٹھ بھر کے چھوہارے وی سٹے گئے سن، تاں جو نرم کر کے اوہناں نوں وی نال نال کھادا جاوے۔ اوس دے پیو نوں ایہہ نکیاں ہوندیاں توں ای سبھ کجھ پسند سی۔ ایس طرح دی گوڑھ ہنیری رات وچ تاں اوس نوں اوہدے پیو نے دسیا سی کہ اک واری عید والے دیہاڑ جدوں اپنی چاچی دے گھر نسدا نسدا وڑیا تاں چاچی دے منڈے آل دوالے بیٹھے گڑ والے چاول کھا رہے سن۔ چاچی نے دوواں منڈیاں کولوں کولے پھڑ کے اپنی پیڑھی تھلے لکو کے اتے اپنی چادر نوں کر دتا۔ اوس دن اوہدے پیو نوں سچی مچی احساس ہو گیا کہ اوہ یتیم ہو گیا اے۔ اوہدی ماں نے نواں ویاہ کر کے چنگا کیتا اے تے اوسے ای دن ایہہ فیصلہ لیا کہ اوہ ہن شہر جا کے اپنی قسمت ازمائی کرے گا۔ ایسے لئی تاں اوہ اپنے ریلوے سٹیشن دے اتے کم کردے چاچے کولوں اجازت لے کے ایس شہر وچ آ گیا۔ اوہ شہر جس نے اوس نوں نویں پچھان دتی، پر سماج دا جیہڑا رویہ سی، اوہ اوس نوں ویکھنا پیا، سگوں سہنا پیا۔ اوہ در در پھردا رہیا۔ اک دیہاڑے کسے جانن والے نے ریلوے وچ ملازمتاں آون دا دسیا تاں چاچے دے اگے جا ہتھ جوڑے۔ چاچے نے کچے ملازماں وچ رکھوایا۔ 6 مہینیاں مگروں پکا ہویا تاں دور دی بھوا نے ویاہ وی کروا دتا۔ ویاہ واسطے وی اوہ اپنی منگیتر نوں پنڈ ویکھن گیا۔ چری دے وچ کنا چر کھلوتا، اوسے ای پنڈ دے اک اپنے یار نال گلاں کری جا رہیا سی۔ فیر اوس دی ماں اوتھوں دی لنگھی۔ اوہ مولوی دی بیوی کول دینی تعلیم تے قرآن پاک پڑھن لئی جاندی ہوندی سی۔ اوہدے پیو نے ہاں کیتی تے اگلے 4 ورھے پیسے جوڑ جوڑ کے اوس نے ویاہ کر لتا تے اک نواں پروار بنایا، جس پروار نوں اوہ ہن سبھ کجھ جان کے بیٹھا ہویا سی۔ شہر وچ آ کے اوس کھالے دے کول سستی زمین خرید لئی۔ ایس کھالے وچ فیکٹریاں دا پانی آندا سی۔ ایہہ پانی صاف نہیں سی آندا۔ ایہدے وچ زہریلے کیمیکل ملے ہوندے سن جو انسانی صحت لئی ٹھیک نہیں سن۔ بے بس تے ماڑے جیہے لوکاں واسطے ایسے لئی ایتھے وسن لئی سستی زمین سی۔ جے آل دوالے پانی صاف ہوندا تاں اینی سستی زمین نہیں سی ہو سکدی۔ کئی صدیاں پہلاں تاں وی انسان پانی کول ای وسدا سی۔ اوہ سوچیا، پانی نال انسان دا ناتا اٹوٹ اے، جیویں جیون نال اٹوٹ اے۔ الماء الحیاة، پانی جیون اے، پانی تاں جیون اے۔ تیسرا باب ایتھے ختم ہو گیا۔